گڈی پیٹرول نال چل سنے سبحان اللہ نا پیٹرول پائی آؤ تے میں بھی گیر لگ انشکر لی ولی والدی اللہ نے اس مقام تے فرمایا اوے بدیا میرا شکر بھی ادا کرنا ہے والدین دا بھی شکر ادا کرنا ہے اللہ نے پہلے اپنی گل فرمائی پھر والدین دی گل فرمائی اللہ نے بہت سارے مقامات تے قرآن مجید کے اندر والدین نے عظمت تے شان بیان فرمائی لیکن رب نے پہلے اپنی گل کر کے تے نال ماں پیو نو جوڑیا قرآن دی سورہ اسراء 15واں پارا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ عبادت کرنی ہے تے اللہ دی تیرے رب کا فیصلہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا حسن سلوک دلائق تیری ماں اور تیرا باپ میں ایک قرآن دیا آیتاں پڑھنے ایک دن اپنے استاداں کے ہاتھ جوڑے میں کیا اللہ اگر چاہنا نا ماں پیو نہ کھیڑ کے بھی ذکر کر سکنا سی لیکن اللہ نے اپنے ذکر نال ماں پیو نہ ذکر کیوں جوڑے آئے میرے استاداں نیا پلکاں تے آنسواں دا سیلاب آیا رو کے کہندے نے اللہ اے دسنا چاہنا ہے کہ میرے جہا داتا کوئی نہیں ماں پیو جہا ناتا کوئی نہیں اس سے وستی پنجابی والا کہنا ہے کہ گوڑے رخنی چھان نہیں لبنی جنت ورگی تھان نہیں لبنی سب کچھ لب جانا ہے پر پیو نہیں لبنا تے ماں نہیں لبنی تے کھڑی دا تاجدار والے آ فرمانے نے بھائی پائیاں دے اے دردی ہو دے تے بھائی بھائیاں دیا او پیو سردا تاج محمد اے ماوا ٹھنڈیاں چا او پھپیاں اپنے بھتیجیاں نال بڑا پیار کر دیا جے ماسیاں اپنے بھانجیاں نال بڑا پیار کر دیا جے اے دھیاں اپنے پیواں دا راہ تک دیا جے تے بیویاں اپنے خامن تے واری واری جا دیا جے لیکن میں اللہ دی قسم چاہ کے پیا کہنا جتھے سب دا پیار مک جانا ہے اتھوں ماؤ نے پیار نہ آغاز ہو جانا میرے بھائیو تے گرامی قدر سامعین ماں دا پیار اللہ نے اوپرا پیار بنایا ہے ماں راتی پاسا بھی پرتے نا تے بچے وستی دعا منگنی ہے میرے چنا جتھے پیروں بھی اتھے خیروں بھی اس سے وستی تابش نے کیا سی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے تابش کہندہ ہے میں بچپن بھی ایک دن کیا اممہ میں نے ڈر پیا لگنا ہے آج میں جوان میری بیوی تے میرے بچے بھی نے آج بھی ماں اس سے گلنوں یاد کر کے سرانے کھلو کے میرا متھا ملنی ہے آدھی تو سو جاتے میں جاگنی ہے بھئی میرے گرامی قدر سامعین ماں دے لہجے دے اندر اللہ نے او مٹھاس رکھی ہے جڑی ماکھو دے اندر بھی اللہ نے نہیں جے رکھی میں خطیب آدمیاں پورے ملک دے اندر اللہ دے نبی دے نوکرانو سرکار دا پیغام دین جانا لوگ جو ہی میں نو گڈی چو نکلنے آوے کھلنا آہنین خطیب صاحب آگئے نے علامہ صاحب آگئے مفتی صاحب آگئے نے تے حافظ تے قاری صاحب آگئے نے بڑے بڑے لقب دین دے نے لیکن ماں دے سامنے جانا وانا تے پھٹیاں پرانیاں کپڑیاں والی ماں جو ہی میں نو دروازیوں بڑھنے آوے کھینا آہنی او تک کو میرا چن بچہ آگیا او تک کو میرا لال آگیا جے او تک کو میرا پتر آگیا جے او دنیا دے دتے لقبہ دے اندر اتنا مزہ نہیں آندہ جتنا ماں دے جملے دے اندر سواد آندہ جے اس سے بستی میاں محمد بولے آپ فرما دینے ماں ورگا او ماں ورگا غم خار نہ کوئی
اے جانے کون حقیقت ماں دی ہر ایک شے بازاروں لبے دی پر نہیں ملدی شفقت ماں راتی پاسا بھی پھرتے نا تے بچے وستی دعا منگنی ہے میرے چنا جتے پیروں بھی اتے خیروں بھی اوے بچیاں نو کنڈا لگ جائے نا ماواں نو پوری پوری راتی نیندرا نہیں آندیاں میرے دوستو تے میرے بھائیو تجربے دی گل کرن جا رہے ہیں جے راتی 2 بجے آؤ 3 بجے آؤ بیل بجاؤ بوا کھڑکاؤ بیوی ستی پئی ہوئے گی دھیاں تے بہنا حویلی دے اندر ستیاں پہ آنگیاں سب تو پہلے بیوی بہن بیٹی دی آواز نہیں آئے گی ماں بولیں گی میرے چنا خیری نال آیا اور میرے پترا خیری نال مڑے آئے میں بسم اللہ کرا اپنے بچے تے او میرے بھائیو میں پاکستان تو علاوہ 6-7 ملکاں دا سفر کیتا ہے بڑیاں بڑیاں ہوٹلاں دیاں روٹیاں کھا دیاں نے بڑیاں بڑیاں بوفیاں دے کھانے کھا دین میرے پڑوس کے اندر اسلام آباد شہر وچ سرینا جہا ہوٹل میریٹ جہا ہوٹل پنڈی دے اندر پی سی جہا ہوٹل جنہاں تے پاکستان تو علاوہ دیگر ملکاں دے کھانے روزانہ دسترخانہ دے سجدے نے میں تانوں تجربے دی گل کہن جا رہا ہوں جاؤ جا کے کھانے کھا لو اور دنیا دے کھانے دے اندر میں اتنا مزہ نہیں جے پایا جتنا ماں دے نیڑے بہ کے ماں دے ہتھاں نال پکی وئی خشک روٹی بنان دا تے کھان دا مزہ پایا جے اس سے واسطے میں کہنا وا کہ تار دنیا نے دعا ماندیاں سارا مجمع آواز نال آواز ملا کے جنہاں نو ماں دیاں لوریاں یاد نے او میرے نال بولو تے جنہاں نے زنانیاں پیچھے ماواں نو دھکے دیتے نے انہاں بد نصیباں دی داد میرے وارے ہی نہیں وہ قدر والے سارے بولو عظمتاں کی سناواں ماندیاں عظمتاں کی سناواں ماندیاں تار دنیا نے دعا ماندیاں مل کے بولو تار دنیا نے دعا ماندیاں میرے آقا کریم فرماندے نے 2 دعاواں کدے رد نہیں ہوندیاں ایک او دعا جڑی درود دے درمیان پڑھی جائے پہلے بھی درود تے پیچھے بھی درود دعا درود دی ڈبی وچ بند ہو جاندی ہے درود رکدا نہیں دعا بھی رکدی نہیں ایک او دعا جڑی ماں تے پیو اپنے بچیاں واسطے دلوں منگنے وے سرکار فرماندے نے ماں تے پیو دے جملیاں دے اللہ دے عرش دے درمیان پردہ ہی کوئی نہیں سارے تائیں بولو تار دنیا نے دعا ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دنیا نے دعا